دریا دے کنارے آ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا. انہیں دریا وچ چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری باری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری باری چھلانگ لگائی, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا والے بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں؟ لہراں چ آواز آئی تینوں کون مارے؟ تیرے تے محمد دی نظر پہ گئی ہے تے جنہ تے محمد دی نظر پہ جائے اوتے مردے ہی نہیں, قبراں چ وی جوندے ہی رہندے. فتح مکہ دا دہاڑا تے کونین دے والی صلی اللہ علیہ وسلم کعبے دا طواف کر رہے. کافراں دے نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر, انہوں خیال آیا کہ اج رش بڑا 10,000 صحابہ طواف کر رہے تے ہووے نا تے محمد نو قتل نہ کر دے ماں, پتہ ہی نہیں چلنا کنے مارے. طواف کردہ خنجر لے کے میرے نبی دے قریب آ گیا تے اس طرح جدو حملہ کرن لگا نا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ. آؤ میں تو نرد کرا جدے چہرے تے نبی دی نگاہ پہ جائے. اکرمہ ابو جہل دا پتر مکے دی گلی چے ادھر آ رہے تے حضور ادھر آ رہے. اچانک اکرمہ دی نگاہ اٹھی تے ادھر حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا 4. اکرمہ دا دل تے آؤ گیا, اندر آ گیا عشق. عقل آکھے دوڑ جا, عشق آکھے دوڑ کے وکھا. اکرمہ مکے دی گلی چ دوڑ دا جا رہے, لوگوں نے پکڑ کے کہندے نے کیوں دوڑنا ہے؟ کہن لگا ابا جان دی باری کہہ گیا سی پترا مرنو مر جائیں, تیرے تے کدھرے محمد دی نظر نہ پہ جائے. آج میرے تے محمد دی نظر پہ گئی ہے. ٹریا ٹریا بت خانے آیا, اپنے بت قدم پھڑ کے کہنے لگا میرے ربا منو بچا لے, میرے تے محمد دی نظر پہ گئی ہے. کملی والے دا نام سنیا بت زمین تے ڈگے ٹوٹ گیا تے بت وچ آواز آئی تینوں کون بچاوے؟ تیرے تے محمد دی نظر پہ گئی ہے. بت خانی روندا نکلے آؤ, دریا دے کنارے آ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا. انہیں دریا وچ چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری باری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری باری چھلانگ لگائی, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا والے بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں؟ لہراں چ آواز آئی تینوں کون مارے؟ تیرے تے محمد دی نظر پہ گئی ہے کہ جنہ تے محمد دی نظر پہ جائے اوتے مردے ہی نہیں, قبراں چ وی جوندے ہی رہندے. رسول یا رسول یا رسول. او کوئی مرد ہے نا جنہ تے مصطفیٰ دی نظر پہ جائے. رب کعبہ دی قسم ہے اتھے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جاندے. ہن تسی سبحان اللہ نہیں بول دے. جڑے میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو, ہاتھ کھڑے. ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی تواڈے ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ نہیں, مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہا کہ سورہ یاسین وچ اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں, ہاتھ بولن گے. میرا جی کردا جدو اللہ قیامت نو تہاڈے تے میرے ہاتھ نو پوچھے نا بندہ تیرے نال کی کردا سی, تے ہاتھ اے نہ آکھے اے دودھ چ پانی پاندا سی, اے پٹھے بیگانے وڑدا سی. ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. اونج جدو کملی والے دا نام آندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. او کوئی مردے نے اے گولڑے دا تاجدار
حضرت پیر میر علی شاہ گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ وادی ہمرا دے اندر حج کرن گے نا تے وادی ہمرا چ اکھ لگی تے اثر دیاں سنتا نہ پڑیاں تے نبی پاک خواب وچ آ کے فرماتے نے سید ہو کے میرا پتر ہو کے تے میریاں سنتا چھڑ دتیاں نہیں سبحان اللہ جدو خواب وچ ہوئی نا نبی پاک دی زیارت تے اٹھ کے الہامی نعت لکھی اج سکھ متراں دی ودھیری ہے تے آپ اودے چ فرماتے نے اس صورت نو میں جان آکھاں نہیں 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 وہ پڑھ کے نہیں کہہ رہے سن کے نہیں ویکھ کے کہہ رہے اس صورت نو میں جان آکھاں ایویں لوگ اڈیاں چوک کے کہندے نبی میرے ورگا ہی ان کیا کرو پیار نال جھلیا تو تے ویکھیا ہی نہیں پوچھ او دے کولوں جنہیں ویکھیا ہے او جنہ ویکھیا او تے کہندے نے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی جدو آئے نا پیر میر علی شاہ صاحب جدو حج کر کے گولڑا شریف تے صبح دی سیر مارننگ واک کر رہے گولڑا شریف تے ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے بابا جی جا رہے انگریز ایک بندوق لے کے شکار کرن نکلیا انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے بابا جی دی تسبیح پڑھ کے کہندا ایک ہی ہے آپ دی بندوق علی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے بابا جی تسبیح وکھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے انگریز حیرت نہ تسبیح وال ویکھ کے کہنے لگا ادنا کی کر دیو آپ دی بندوق وال اشارہ کر کے فرماندے نے تسی ادنا کی کر دیو انگریز کہندا میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے جڑے ویلے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے چ لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں ایدے نال اے کرنا وا آپ تسبیح پڑھدے پڑھدے مردہ پرندے دے کول گئے مردہ پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں ایدے نال اے کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اونا آپ کی مرنا ہوتے مردے زندہ کری جاندے جنہ تے نگاہ مصطفیٰ دی سناواں گل تھوڑا جا حولا بولو نظر نہ لگ جائے گی ہاتھ بالکل نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے میں نو 22 سال ہو گئے نے خطابت کر دیں الحمدللہ ہند سندھ دنیا میں گلی گلی پھر کے ویکھ لئی تے میں نو پتہ زور تو سب کوئی نہیں لا رہے لنگر والی گل میں اس تو پوچھی کہ چلو تھوڑا سہارا ہو جاندہ ہے تے اسے سہارے تے بولی جو سبحان اللہ تے جڑا بیٹھا نا نبی دے اثرے او بولے سبحان اللہ میری ایک ایک تے نگاہ میں ویکھ رہے کیڑا بول رہا کیڑا نہیں کئی ہوندے نے او چودھری ہوندے نے انہاں نوں تے کہندے بھی ڈر لگدا ہے پر حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ آپ تو مرید آ کے پوچھدا حضور یہ لوگ نام نہ چودھری لکھ دے نے چودھری کی ہوندا ہے ادا مطلب کی ہوندا ہے آپ نے فرمایا پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرمایا جدوں کل مربی ہونو چودھری ہوندا ہے گڈی شڈی ٹھیک ہوے چودھری ڈیرے داری ہوے او بھی چودھری ہوندا ہے پتر جدے کل مال ڈنگر والو بھی او بھی چودھری ہوندا ہے بینک بیلنس ہوے چودھری ہوندا ہے آپ نے عرض کردا حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرماتے نے پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی جڑا حضور دا کمی بن کے آیا بولے سبحان اللہ او کوئی مردے نے حضور خواجہ خواجہ حضرت خواجہ باقی باللہ سرکار میرے حضور مجدد پاک دے بھی مرشد کامل آپ دا مرید آیا تے کہنے لگا بابا جی یہ تھوڑا نام باقی باللہ ہے یہ باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا بھی ادھ کلو پوچھ لو تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جڑے میں لکھا جا باقی باللہ دا جنازہ تیار ہویا لوگ سب انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار آئے دے چہرے تے نقاب آئی مسلح تے گلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پھڑ کے عرض کی تھی بابا جی جاندی واری دس جاؤ
باقی کنوں آخدے نے فانی کنوں آخدے نے انہیں اپنے چہرے تو نکاح بٹایا مرید وے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے پانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ جنہ تے نگاہ مصطفیٰ دی پہ جائے وہ کوئی مردن کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء وہ اپنے گھر گئے اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت فرما دینے پرندہ پنجرے دے بیچ ہوئے تے پرواز گھٹ کر دا تے جدو پنجرے چو نکل جائے جتھے مرضی پرواز کرے انجی فرما دینے ولیاں دی روح جد تک جسم دے پنجرے چ رہے قید ہوندی ہے جدو نکل جاندی ہے نا پھر جتھے دل کر دا پرواز کر دی ہے گرامی قدر حضرات فضالہ بن عمیر دی جدو نگاہ پئی نا میرے نبی دے چہرے تھے تے حضور مسکرا کے فرما دینے فضالہ کدھر کہنے لگا جی میں تے اللہ لپیا کر دا سا مسکرا کے نبی پاک فرما دینے میں نبی ہاں تے نبی نے جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اینا فرما کے نا نبی پاک اپنا ید اللہ والا ہاتھ رکھیا فضالہ دے سینے ہوتے تے یار جدے سینے تے رکھ دے ہوئے میرا نبی ہاتھ تسی نہیں بول دے سبحان اللہ گلہ میری بڑا کرنے دل کردہ پر توڑی سبحان اللہ حولی بے کے میں پھر گل بدل دینا علماء تشریف فرمانے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ عصر دی نماز پڑھ کے نا مسلح تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ میاں صاحب فرمانے پتر نماز کیوں نہیں پڑھدا کہنے لگا بابا جی میرا نا نماز اچھ دل نہیں لگدا بہتے اندر اے علماء میرا دل نہیں لگدا حضرت مفتی احمد یار کنیمی گجراتی فرماتے نے میں محدث سے کچھوچ بھی نو عرض کی تھی حضور میں نماز پڑھنا جدو طالب علم سار فرماتے نے میں عرض کی تھی حضور میں نماز پڑھنا مزہ نہیں آندا فرماتے نے پڑھدا ہے نا عرض کی تھی پڑھنا مزہ نہیں آندا انہوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضوروں کی میں فرمایا جنہوں مزہ ہوندہ وہ تے مزے لی پڑھ دے تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے تو تا رب لی پڑھنا ہے نا وڈے لوگاں دیا گلاں وڈیاں ہوندی ہیں نوجوان کہنے لگا بابا جی میرا نا نماز چ دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دا دل دے مقام تے رکھی تے فرمان لگے جا دل لگیا کرے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے تے عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے او دا کی حال ہویا ہوے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے فضالہ کہندا جڑے ویلے کملی والے ہاتھ رکھے آؤ انج لگیا کفر نکلدا جا رہا ایمان بڑھدا جا رہا تے قدم پھڑ کے کہن لگا سونیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چ نکلے آؤ کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کے عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن باؤں سے گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے تھی عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن ترس دا رہے ہیں اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاؤں میں محمد میں محمد ویکھ آیا تے جڑے اونوں ویکھ لن او تے نہیں نہ کسے ہور نوں ویکھ دے جب تساں بھی اپنے نصیب بدلنے نے تے اپنی اولاداں نو قرآن تے صاحب قرآن دا غلام بنا دیو عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے کالے کنڈل کالے کنڈل زلف مہیر جھال
چلے ہن کیڑا اکھ نال اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا بچپن سے. اللہ نہ کرے رب کسے دے ماں باپ دا سایہ نہ سر تو لوے, رب سارے نو لمبیاں حیاتیاں دے وے. بچہ یتیم ہو جائے تے ماں دا خیال ہوندہ ہے گرایا صاحب کہ انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ میرے کچھ کما کے لیا کے دے وے. بچہ ایک لوتا سی, ماں نو خیال آیا نو میں کم سکھاواں. ماں ایک دھوبی دی دکان تے لے گئی تے بچے نو پیش کر کے کہنے لگی اے یتیم ہو گیا تے انہوں کم ذرا جلدی سکھایا جے کچھ کما کے لیا وے, میرے گھر بھی کسی دن کو کھانا چنگا پک جاوے. ماں دھوبی کو چھوڑ کے جڑے پہلے واپس آئی نا گھر, اگلے دن ماں نے بچے نو دھوبی دی دکان تے بھیجا. بچہ ٹریا ٹریا بغداد دی گلیاں چ جا رہا. رستے دے اندر ایک مدرسہ آیا. اس بچے نو نا مدرسے چو قرآن پڑھن دی بچیاں دی آواز آئی. بچے نے مدرسے دیا سیڑھیاں تے بہ کے جدو اندر جھاتی ماری نہ تے ویکھیا تے کلاساں بیٹھیاں او سین وچ بہ کے کدھر قرآن مجید ناظرہ پڑھیا جا رہا ہے, کدھر دو چار کلاساں حفظ قرآن دیاں. ادھر انہیں جھاتی ماری تے درس نظامی واسطے بچے بیٹھے, کو دورہ حدیث کو فقہ پہ پڑھ دے. بچے نے ویکھیا کہ میری عمر دے بچے تے قرآن حفظ کر رہے تے میں دھوبی دی دکان تے جاؤں. بچہ نہ گیا, سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھا رہا. تے مدرسہ پتہ کدے امام الائمہ, امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ. اگر تعارف پیش کرا کون امام ابو حنیفہ گل لمبی ہو جائے گی. بچہ اگلے دن ماں نے کام تے بھیجا تے بچہ آج مدرسے دیا سیڑھیاں تے نہیں بیٹھا, سدھا ہی اندر جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا. قرآن مجید پڑھیا تے قاری صاحب کو بچے نے قرآن مجید دا سبق لیا. تیسرے دن بچہ پھر مدرسے, ماں نو دھوبی نے پیغام بھیجا کہ تیرا بچہ کام تے نہیں آ رہا. ماں گھبرا گئی کہ میرا بچہ کدھر آوارہ نہ ہو جائے, گھروں تے جا رہے کام تے کتھے گیا. ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جدو مدرسے آئی نا اندر جھاتی ماری تے ویکھیا بچہ کلاس وچ بیٹھ کے قرآن پہ پڑھے. ماں نے زور دا تھپڑ ماریا, کہنے لگی مولوی بننا ہے, آپ بھی بھکھا مرے گا تے مینوں بھی مارے گا. چل کام سکھ, تینوں پتہ تیرے باپ دا سایہ سر تے کوئی نہیں, یتیم ہے تو. اتھے وہ پڑھ دینے جنہ دے باپ جوندے جنہ دے گھر پیسے بڑے نے, تو آنا تیرے گھر کا ماں لے گی نال. جا کے بچے نو سمجھایا بھی تے ماریا بھی. اگلے دن ماں نے بچے نو کم تے بھیجا تے بچہ پھر مدرسے. دھوبی نے پھر پیغام بھیجا, ماں پھر آئی مدرسے, ویکھا تے بچہ امام ابو حنیفہ دے سامنے بیٹھا. ماں نے تھپڑ ماریا نہ زور دا, کہہ لگی چل کم تے. امام ابو حنیفہ فرمان لگے بی بی ٹھہر جا. مائی بڑے غصے چ کہنے لگی بے بابا میرے پتر نو مولوی بناون لگے, ایدا باپ سر تے کوئی نہیں, کو کم سکھن دے کما کے لے آوے. امام ابو حنیفہ مائی وال ویکھ کے فرمان لگے مائی اج تے تو پتر لے چلی ہے نا, پر میں ویکھ رہا کدے ویلا آوے گا بادشاہ دا تخت ہوئے گا تے بادشاہ دے تخت تے بادشاہ دے نال تیرا پتر بیٹھا ہوئے گا تے پستے دا ملک شیک پیا کرے گا. مائی بڑی حیرت نہ بابا جی وال ویکھیا, بادشاہ دا تخت تے میرا یتیم پتر ایک میں بیٹھے گا. ماں نے تھپڑ ماریا تے بچہ رون لگ پہ, کہنے لگا ماں میں کام تے نہیں جانا, میں مدرسے پڑھنا. ماں ناراض ہوگی, چھڑ کے چلی گی, جا مولوی بانتے پکھا مار. آج ساڑھے لوگوں دے ذہن چ خیال ہے جے میرا پتہ قرآن پڑھ گیا, حفظ کر گیا, مولوی بن گیا تے کی کماوے گا. میں بچے نو قرآن کیوں پڑھ, انہوں حفظ کیوں کراؤں, میں انہوں مولوی کیوں بناؤں. ایک کاروبار کرے, سال 2 سال کم سکھے گا, پھر پیسے کما کے لے آوے گا. پڑھے لکھے باپ تشریف فرماؤ, میں صرف تقریر سنا کے نہیں جانا, میں تو انہوں کو تھوڑا پیغام دے کے بھی جانا. یار دنیا دے چودھری دا کمی ہوئے نا,
ਤੇ ਚੌਧਰੀ ਉਹਨੂੰ ਭੁੱਖਾ ਨਹੀਂ ਮਰਨ ਦਿੰਦਾ। ਕਿਉਂ? ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਇਹਦੇ ਤੇ ਗੱਲ ਆਈ ਤੇ ਲਾਜ ਮੈਨੂੰ ਲੱਗ ਜਾਣੀ। ਤੇ ਦੁਨੀਆ ਦਾ ਚੌਧਰੀ ਆਪਣੇ ਕਮੀ ਨੂੰ ਭੁੱਖਾ ਨਹੀਂ ਮਰਨ ਦਿੰਦਾ, ਕਮਲੀ ਵਾਲਾ ਆਪਣੇ ਕਮੀਆਂ ਨੂੰ ਭੁੱਖਾ ਮਰਨ ਦਿੰਦਾ। ਉਹ ਸਾਡੇ ਇੱਕ ਬੜੇ ਬਜ਼ੁਰਗ ਖਤੀਬ ਸਾਹਿਬ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਜੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜੇ ਨਾ ਮੌਲਵੀਆਂ ਦੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਮੌਜਾਂ ਨੇ ਤੇ ਸਾਰੇ ਚੌਧਰੀ ਚੌਧਰ ਛੱਡ ਕੇ ਮੌਲਵੀ ਬਣ ਜਾਣ, ਕਿਉਂਕਿ ਸਰਕਾਰ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਮੌਜਾਂ ਹੀ ਬੜੀਆਂ ਕਰਵਾਉਂਦੀ। ਹਾਂ, ਹਾਲਾਂਕਿ ਸਾਡਾ ਮਾਹੌਲ ਤੇ ਇਹ ਨਾ ਪਿੰਡਾਂ ਦਾ, ਸਾਡੇ ਦੇਹਾਤਾਂ ਦਾ ਮੌਲਵੀ ਪਾ ਲੈ ਨਾ ਚੰਗਾ ਸੂਟ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਲੈ ਲੈ, ਤੇ ਪਿੰਡ ਵਾਲੇ ਪਤਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਸਾਡੇ ਪਿੰਡ ਆ ਕੇ ਮੌਲਵੀ ਫਿੱਟ ਗਿਆ ਹੈ ਨਾ। ਪਰ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੌਲਵੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੱਸਾਂ। ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਪੈਗਾਮ ਦੇਵਾਂ ਲੱਗਾ ਕਿ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਅੱਜ ਮਾਹਫਲ ਸੁਣ ਕੇ ਘਰ ਜਾਓ ਤੇ ਘਰ ਜਾ ਕੇ ਨੀਅਤ ਕਰੋ ਕਿ ਮੈਂ ਆਪਣੀ ਔਲਾਦ ਚੋਂ ਇੱਕ ਪੁੱਤਰ ਆਲਮ ਦੀਨ ਬਣਾਉਣਾ ਹੈ। ਚੌਧਰੀ ਦੀ ਕੋਠੀ ਵੇਖ ਕੇ ਮੌਲਵੀ ਦਾ ਦਿਲ ਨਾ ਕਰੇ ਕਦੇ ਮੈਂ ਵੀ ਚੌਧਰੀ ਹੁੰਦਾ। ਮੌਲਵੀ ਦੀ ਕੋਠੀ ਵੇਖ ਕੇ ਚੌਧਰੀ ਦਾ ਦਿਲ ਕਰੇ ਕਦੇ ਮੈਂ ਵੀ ਮੌਲਵੀ ਹੁੰਦਾ। ਇਹ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੀ, ਆਪਣੇ ਉਲਮਾ ਨੂੰ ਇਤਨਾ ਨਵਾਜ਼ਿਆ ਕਰੋ। मां बच्चे ने छोड़ के चली गई, बच्चे ने कुरान मजीद पढ़ना शुरू किया, नाजरा पढ़िया, हिफज किया, दरसे निजामी किया। जिस दिन दरसे निजामी मुकम्मल किया, जिवें अज बच्चों की दस्तार बंदी हुई ना, उस बच्चे की दस्तार बंदी हुई। वो बच्चा पता कौन है? जिन्हों अज दुनिया हजरत इमाम अबू यूसुफ रहमतुल्लाह तआला अलैह कहती है। फिक्र दी दुनिया दा इमाम, दस्तारे फजीलत हुई जिवें अज बच्चों की हुई। इन्हां दे मां प्याओं ते बच्चों नूं पुछो, अज उन्हां दे उस्तादां नूं पुछो कितनी खुशी दा दिन। सारे बच्चों दे मापे आए पर उस बच्चे दी मां नहीं आई। मां नाराज है, मेरा पुत्र मौलवी बन गया। आप जदों दस्तारे फजीलत करवा के ते टुरे टुरे कल्ले घर वाल आए ना, ते आपने वेखिया ते गली च गुजरे ते आप दा जिहड़ा हमसाया सी ना, यहूदी सी। वो अपना मकान बना रहा ते दीवार थोड़ी जी गली दे विच बना रहा, गली नूं घर विच ले रहे। आप आलमे दीन बन गए सन ते समझावन वास्ते यहूदी ने बैठ के फरमाते ने, एक कबर च तेनों हिसाब देना पैना। सारी दुनिया दी जमीन तेरे गले च तौक बना के रखी जानी है, अगर एक इंच भी कब्जा किया। यहूदी कहने लगा, चल चल तेरे गुजरन वास्ते बड़ी जगह है। तेरे जदू चांदी ते सोने दे ऊंट लदे आए ना, उन्हां कोलों ना गुजरिया गया ते मैं अपनी दीवार उठा के ते तेनों गुजार देवांगा। यहूदी में ना मारे। इमाम अबू यूसुफ टुरे टुरे घर गए ते मां नूं कह लगे, अम्मी जी मुबारक होवे, अज मैं आलम दीन में 9 साल दा दरसे निजामी दा कोर्स करके आया। उस वेले 9 साल हुंदा सी बगदाद शरीफ। मां ने मुबारक भी नहीं लई ते ना मुबारक दी ते मां बुलावे भी ना। अर्ज की अम्मी जी भुख लगी को रोटी। मां ने सुखी रोटी दे टुकर लिया के रखे। अर्ज की अम्मा जी को ताजा रोटी नहीं मिलती ते मां बड़े गुस्से च बोल के कह लगी, उदों आख्या सी मौलवी ना बन, कम सिख। अज कम सिख लेना सी ते को कमा के लिया ते मैं तेन जरदे ते पला बना के खिलांदी, बरियानी खिलांदी। जदों कमा के लियावेगा ना, फिर मैं तेन ताजा रोटियां खिलावांगी। मां ने भी मेरा मारिया। इमाम अबू यूसुफ घर चो परेशान बाहर निकले, बगदाद दी गलियां च फिर रहे ते सिवाए फौज दे कोई बंदा नजर ही ना आवे। एक फौजी नूं पुकार के पुछदे ने, ये लोग किथे गए? अज बाजार वीरान ने, लोग किथे गए? उन्हें आख्या, मुंडिया तेनों नहीं पता की हो गया बगदाद दे अंदर? फरमाया, मैनूं नहीं पता। उन्हें कहा कि बादशाह हारून रशीद ते ओदी बेगम जुबैदा दी तलाक हो गई। सारा बगदाद परेशान है ते बादशाह ने सारा बगदाद महल च बुलाया। उलमा पूरे दुनिया दे इकट्ठे किए गए ने मसला हल करने वास्ते। इमाम अबू यूसुफ भी सिद्धे बादशाह दे महल, हारून रशीद दे महल वल टुर पे। और जिथे उलमा बैठे सन, आप भी उत्थे जाके बह गए। मसला पूछा, मसला की है कि हारून रशीद तलाक दे बैठा बेगम नूं, ते साबित ये करना कि तलाक नहीं हुई, ते मसला कुरान चो हल करना है। ते पूरी दुनिया दे उलमा बुलाए गए ने, बड़े बड़े आइम्मा, बड़े बड़े उलमा तशरीफ फरमा ने।
امام ابو یوسف اٹھ کے کھلوگے تے فرماندے نے بادشاہ مسئلہ مینوں دس میں حل کراں گا. وہ جڑے سفید داڑیاں والے بابے تے علماء سن انہاں آکھیا منڈیا بیٹھ جا تو کل دا بچہ اتنے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا بیٹھ جا. آپ نے فرمایا علم کسے دے باپ دی وراثت نہیں. رب نہ دے تے کسے بڑے نو نہ دے تے جے رب عطا کرے تے چھوٹے جے بچے نو عطا کر دے. شاگرد اوس امام ابو حنیفہ دا. امام ابو حنیفہ 10 سال دے بچے سن تے بغداد دے اندر حضرت امام قتادہ آئے. لکھاں لوگ تقریر سننا ہے, لکھاں لوگ علماء کتاباں دے ورکے لے کے تے پینسل لے کے نقطے لکھن واسطے بیٹھے. حضرت قتادہ نے اعلان کیتا جن نے جو پوچھنا پوچھ لو جب میں جواب دیواں گا. امام ابو حنیفہ 10 سال دے بچے سن اٹھ کے کھلو گے کہنے لگے استاد جی پوچھاں. قتادہ کہنے لگے پوچھو. تے آپ نے فرمایا او جڑا قرآن وچ حضرت سلیمان دی کیڑی دا ذکر ہے کہ کیڑی نے سلیمان دا لشکر ویکھیا کیا سی او کیڑی او دوڑ جو لشکر آ گیا. او کیڑی سی کہ کیڑا سی؟ حضرت قتادہ چپ. دنیا مبہوت ہوگی, لکھاں لوگ بیٹھے کی دسی کیڑی کے کیڑا. حضرت قتادہ نے دعویٰ کیتا سی جو پوچھنا پوچھ لو, سلو نہیں پوچھو. پر 10 سال دے بچے نے ایسا سوال پوچھا کہ امام صاحب چپ. آخر کہنے لگے بچہ منوں نہیں پتا کیڑی سی کہ کیڑا سی, تو دس. آپ نے فرمایا حضور وہ کیڑی سی. فرمایا دلیل کی ہے؟ عرض کیتی اللہ نے قرآن فرمایا قالت مؤنث دا سی گئے قالا مذکر واسطے ہوندے. اللہ نے فرمایا قالت کیڑی بولی وہ کیڑی سی. پتہ لگیا کہ علم کسے دی باپ دی وراثت نہیں ہوندی, کسے چھوٹے نو رب عطا کر دے. یہ دی کرم نوازی. امام ابو یوسف اٹھ کے کھلو گے تے فرما لگے ویکھن چ میں بچہ پر میں قرآن مجید پڑھیا ہے. مسئلہ دسو. ہارون رشید بادشاہ کہنے لگا مسئلہ ہے کہ میں تے میری بیگم کٹھے بیٹھے سا تے میں نو ناد آیا تے میں اپنی بیگم نو آگیا تو کیڑی خوش بخت ہے کہ اللہ نے تینو جنتی مرد عطا کیتا ہے. تے بی بیاں دا تو انہوں پتہ ہی ہوندا. پھر ملکہ کو بول کے کہنے لگی میں نو پتہ ہے تیرا تو جنتی ہے, تو جڈا جنتی ہے نا میں نو پتہ ہے. وہ کو پیر صاحب سن نا ہوا چوڑ دے سن. بیگم نے ایک دن انہیں بڑا منانا کہ میں بڑا اللہ دا ولی ہوں, میں بڑا قرب خدا والا. تے بی بی نے پتہ کی کہنا پتہ میں نو تے. ایک دن پیر صاحب نے خیال آیا میں جنوں منوائی دے. ہوا چوڑ دے پیر صاحب اپنے ویڑے تو 2-4 باری گزرے نا. تے بیگم دی نظر پئی تے انہیں آکھیا واہ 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 سبحان اللہ ولی تے آ ہویا نا. میرا شوہر ایویں ولی بن بندہ ولی تے آ جڑا ہوا چوڑ دے. پیر صاحب نے جدو ویکھیا کہ میری بیگم انہوں ویکھ لے اتر کے تے گھر آئے. تے بیگم کہنے لگی تو ایویں ولائے تے دعوے کرنے ولی تے ماج ویکھیا او ہواج پہ اڑدا سی. تے پیر صاحب بڑے خوش ہو کے کہنے لگے ماشاءاللہ میں ہی سا. تے بیگم صاحب نو غصہ آ گیا, کہنے لگی تاں ہی ڈنگا ڈنگا پہ اڑدا سا. 2 لوگ انسان دی عظمت نو نہیں مانتے, ایک بیوی اور ایک بچپن دا لگوٹیا یار. کیونکہ یہ 2 لوگ انسان دی عظمت دے نال نال او دے عیب بھی جان دے. پر واہ مدینے والیا تیری عظمت تو میں صدقے تے واری جاواں. میرے نبی نے گرایا صاحب اعلان نبوت کیتا تے سب تو پہلے جنہ کلمہ پڑھیا او میرے نبی دی پہلی بیوی اما خدیجہ الکبریٰ سی تے جن نے پہلا کلمہ مرداں چوں پڑھیا او بچپن دا یار صدیق اکبر سی. اے میرے نبی دے کردار دی عظمت ہے. خامد کہنے لگا کہ میں بی بی نو آکھیا کہ تیرا جنتی نہ شادی ہوئی. تے بی بی کہنے لگی تو جنتی نہیں. ہارون رشید نو غصہ آیا تے انہیں آکھیا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے تے تو جا کے کسے جنتی نہ نکاح کر. جدو غصہ ٹھنڈا ہویا کئی ویلی آندے نا تے او پوچھدے نے آ کے جی آسی صاحب غصے چ طلاق دے دیتی ہے ہوندی ہے کہ نہیں؟ بھائی طلاق تے ہوندی غصے چ.
خوشی چ بھی آکھیا جو تو روٹی بڑی چنگی پکائی ہے تینوں طلاق ہے نہیں نا طلاق تے ہوندی اسے چ اسے واسطے تے منع کیتا گیا غصہ نہ کر غصہ پی جاؤ ہارون رشید نے جدو غصہ اتریا تے خیال آیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا علماء نو بلایا علماء نے فرمایا تو آکھیا سی جے میں دوزخیاں تے پھر تینوں طلاق ہے جے جنتیاں تے پھر طلاق نہیں ثابت کرنا ہے کہ ہارون رشید جنتی ہے تے ہارون رشید دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے میں نے قرآن جو جنتی ثابت کرو تے پھر طلاق نہیں حضرت امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے فرماندے نے حل میں کروں گا بادشاہ نے آکھا جی کس طرح آپ نے فرمایا بادشاہ تو فیصلے روزانہ کرنا ہے کدے تیرے دربار وچ ایک امیر تے ایک غریب کٹھے ایک مسئلے چ مدعی تے مدعا علیہ آ جان تے تیرا فیصلہ کرن نو دل کرے کہ امیر دے حق وچ کر دیواں پر رب تو ڈر کے تو غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگے تے بڑی وار میں زندگی چ رب کولو ڈر کے دے خوف دی وجہ تو میں غریباں دے فیصلے کیتے نے آپ نے فرمایا بادشاہ تو جنتی ہے علماء اٹھ کے کلوگی انہوں نے کہا جی جنتی کہ میں قرآن جو ثابت کرو آپ نے پھر قرآن مجید ایک آیت پڑھی آپ کو سبحان اللہ تے میں بھی پڑھا آپ نے فرمایا اللہ کہندہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ اللہ نے فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا اللہ فرماتا میرے کولوں ڈر جا دو جنتاں دیواں جی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جڑا درود دی لوری تے پالے او بولے سبحان اللہ فرمایا قرآن کے اندر جڑا اللہ کولوں ڈر جائے انہوں دو جنتاں تو آکھیا کہ میں رب کو ڈر کے غریب دے فیصلے کیتے نے تو جنتی ہیں لو جی بادشاہ نے آکھیا ڈھول بجا دیو نکارے بجا دیو طلاق نہیں ہوئی سارا بغداد خوش ہو گیا بادشاہ نے اعلان کر دیتا کہ ہونے دیگا پکاؤ زردہ تے بریانی تے پلاؤ پکاؤ تے پورے بغداد دی دعوت کرو کتنے علماء آئے سن بادشاہ نے ہیرے تے جواہرات لٹا کے سارے علماء نو ودیا کیتا امام ابو یوسف دا دامن پکڑیا تے بادشاہ اپنے محل چ لے گیا جدو بادشاہ تخت تے بیٹھا تے جا کے نال امام ابو یوسف نو تخت تے نال بٹھایا تھوڑی دیر دے بعد غلام ایک شربت لے کے آیا بادشاہ نے وہ شربت امام ابو یوسف نو پیتا آپ نے پہلے گھونٹ پی کے نا تے بادشاہ نے پوچھتے نے تے بڑا لذیذ شربت ہے یہ کی ہے بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے اس سانوں بعد شامانوں بھی کدے کدے نصیب ہوندہ ہے امام ابو یوسف چھم چھم رو پہ بادشاہ پوچھا روئے کیوں فرمایا جڑا پیستے دا ملک شیک آج پیا پینا امام ابو حنیفہ نے 10 سال پہلے دسیا سی میری ماں نو آکھیا سی کہ بادشاہ دے تخت تے بیٹھ کے تیرا پتر پیستے دا ملک شیک پیا کرے گا بادشاہ بھی حیران رہ گیا جب امام ابو یوسف ٹرن لگے نا تے بادشاہ نے سونے تے چاندی دے اونٹ لد کے نال ٹورے زردے تے پلاؤ تے بریانی دیاں دیگاں نال ٹوریاں امام ابو یوسف گھر آئے تے نال جلوس آ رہا سونے تے چاندی دے اونٹ لدے آ رہے دیگاں پلاؤ تے بریانی تے پستے دیاں آ رہیاں آپ جدو گلی چاہے تے یہودی اجا دیوار پہ بناوے او دی دیوار نے ٹھوکر مار کے فرماندے نے چک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں تو میں نہ مارے سی جدو تیرے چاندی سونے دے اونٹ آون گے آؤ میرے اونٹ آئے نہیں یہودی نے دیوار اٹھا کے گلی دے بچو اپنے مکان دی ہاتھے چکر لئی گھر آئے تھے ماں نے استقبال کیتا امی نو کہنے لگے امی جی کمرہ صاف کرو او بیکھو پلا بھی آئے جے دیکھا بھی آئی آج بریانی بھی آئی ہے زردے بھی آئے نہیں اما جی چاندی دے سونے دے اونٹ بھی آئے نہیں امی نالے کمرہ صاف کر دیئے نالے رو کے فرما دیا میں پترال ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آئے ہیں انہیاں دعوتہ کی چھولے کے آئے ہیں
मां दे कदम चुम के कहन लगे अम्मा जेड़ा कुरान पढ़न तो मना कर दी रही है ओदी एक आयत पढ़ी है रब इना दिता है पूरा कुरान पढ़ा रब किन्ना आखदे